नहीं, अकबर भी नहीं, अब्बास नहीं।
Assalamu alayka ya sayyida Hoy ye tanda sayyada,
بچڑی مشکل کشادی ہے کتے بچڑی مشکل کشادی ہے کتے بچڑی مشکل کشادی ہے کتے بچڑی مشکل کشادی ہے نانے دادین بچا سیدا نانے دادین بچا سیدا میں نہ سر کٹیا میں نہ گھر لٹیا سر کٹیا میں نہ گھر لٹیا سر کٹیا میرا گھر لٹیا میرا سر کٹیا میرا گھر لٹیا میرا پر جبریل تے سمدا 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 میرا ہاتھ جتے سمر دیا ہے سین تے سمر دیا ہے دولا قبر دے وچ وی رووانگی میں قبر دے وچ وی رووانگی تیری لٹ لئی شمر دی سیدا میری لٹ لئی شمر دی سیدا میری لٹ لئی شمر دی سیدا میں قبر دے وچ وی رووانگی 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 تیری لٹ لئی شمر دی سیدا تیری لٹ لئی شمر دی سیدا ہائے رنگ دی جوانی اکبر دی ہائے تشنہ دہانی اصغر دی ہائے تشنہ دہانی اصغر دی تیری پل وچ ہوئی فنا سیدا تیری پل وچ ہوئی فنا سیدا تے بچڑی مشکل کشادی ہے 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 نانے دادین بچا سیدا نانے دادین بچا سیدا بلا سر کٹیا میں نہ گھر لٹیا بلا سر کٹیا میں نہ گھر لٹیا سر کٹیا میرا گھر لٹیا میرا سر کٹیا میرا گھر لٹیا میں اجڑیا بیٹھ میرا سیدا میرا پر جبریل تے سمدا میرا پر جبریل تے سمدا میرا ہاتھ تے ڈیرے لا سیدا میرا ہاتھ تے ڈیرے لا سیدا قبر در شام ہائے ہائے شام ہائے
Marshmallow! You're a nice boy, us